السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. الحمد للہ، الحمد للہ، نحمده ونستعینه ونستغفره ونعوذ بالله من شرور انفسنا ومن سيئات اعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدًا عبده ورسول صلى الله عليه وسلم. اللهم صل على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم. كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. رب زدني علما، رب زدني علما. رب أعوذ بك من همزات الشياطين وأعوذ بك رب أن يحضرون. أما بعد، فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وكذا ربك ألا
تَعْبُدُ إِلَّا إِيَّاهُ إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا واجب الاحترام سامعین محترم، ہر قسم دی حمد و ثنا اللہ رب العالمین دی ذات واسطے، درود و سلام امام الانبیاء امام الحرمین سید الثقلین آمینہ دے در یتیم میرے اور تساں دے محبوب نبی جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس تے، صاحبو اور عزیز ساتھیو، قابل احترام عزت دلائق پردہ نشین میری ماؤں اور بہنوں، رب العالمین دا بہت بڑا احسان ہے جس خالق و مالک نے سانو اپنے گھر دے اندر جمع ہون دی توفیق عطا فرمائی۔ دعا کرو اللہ ساڈا سب دا آنا مل بیٹھنا اپنی بارگاہ دے اندر مقبول و منظور فرما کے اج دے اس خطبہ جمعہ نو ساڈے واسطے نجات دا ذریعہ بنائے۔ حضرات، بہت ساری شدت اور طویل انتظار تو بعد محبوب مہینہ، بابرکت مہینہ، رحمتاں بھریا رمضان المبارک جو اللہ نے سانو زندگی دے اندر دوبارہ نصیب فرمایا، اور اے مہینہ بڑی ہی تیزی دے نال ساڈے کولو الوداع ہو رہی ہے۔ دعا کرو اللہ اس مہینے دی عزت قدر احترام کر کے اللہ اپنے گناہاں دی معافی منگن دی اور اللہ اپنی رضا حاصل کرن دی توفیق عطا فرمائے۔ حضرات، اسلام ایک مکمل ضابطہ حیات ہے۔ قرآن اور صاحب قرآن جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے اپنی امت نو زندگی گزارن دا طریقہ اور سلیقہ سمجھا چھڑے۔ اللہ رب العالمین نے قرآن دے اندر ہر کسے دے ایک دوسرے دنال جو حقوق نے او مقرر فرما دیتے نے۔ میرے پاک پیغمبر علیہ السلام نے اللہ رب العالمین دے حکم دے نال آمینہ دے در یتیم علیہ السلام نے اپنی امت دے لوگاں دے سامنے ہر کسے نو ایک دوسرے دے حقوق دسے نے، ہمسایاں نو ہمسایاں دے حقوق، چھوٹیاں نو بڑیاں دے حقوق، استاد نو شاگرد دے حقوق، شاگرد نو استاد دے حقوق، رشتہ داراں نو رشتہ داراں دے حقوق، خاوند نو بیوی دے بیوی نو خاوند دے حقوق، بھائیاں نو بھائیاں دے بھائیاں نو بھائیاں دے حقوق دسے نے۔ اور میرے محبوب پیغمبر علیہ السلام نے
والدین نوں اولاد دے حقوق اور اولاد نوں والدین دے حقوق دسے نے. ہر کسے دے حقوق مقرر کر دیتے گئے نے اور انہ دے وچوں ہر کسے دا ہر کسے نوں حق ادا کرنا او دے حقوق پورے کرنا لازمی ہے اور ضروری ہے. میرے بھائی میرے برادر، اج دے اس عظیم و شان خطبہ جمعۃ المبارک دے اندر میں تسا احباب دے سامنے اس مبارک مہینے دے اندر عظمت والدین دے حوالے دے نال چند گزارشات پیش کرنا چاہنا، کیونکہ اے مہینہ بہت ہی عظیم مہینہ ہے اور والدین دا مقام بھی بہت عظیم ہے. اس مہینے دے اندر لوگ زیادہ تر شوق اور جذبے دے نال اللہ دے گھر دے اندر آندے نے، اور میں ضروری سمجھی ہے کہ والدین دے حقوق دسے جان، والدین دی عظمت مقام اور شان بیان کیتی جائے کہ جنہاں نو اللہ نے اتنا بلند و بالا مقام عطا فرمایا ہے، جنہاں نو اللہ نے اتنیاں عظمتاں اور شاناں دے نال نوازے ہے. میرے بھائی ایک بات ذہن نشین فرما لو، دنیا دے اندر بڑے بڑے رشتے نے، چاچے تائے مامے پھوپیاں اور کئی رشتے نے، ہر رشتے دے اندر کوئی کسے نال محبت کرد ہے، او دی محبت دے پیچھے کوئی لالچ ہو سکتا ہے، کوئی تما ہو سکتا ہے، کوئی مفاد ہو سکتا ہے. اس دنیا کائنات دے اندر اگر بے لوس کوئی محبت کرد ہے، اگر بغیر کسے لالچ اور تمے تو کوئی محبت کر دے تے او والدین اپنی اولاد نال کر دے نے. ماں اور باپ اپنی اولاد دے نال کسے مفاد واسطے نہیں، کسے لالچ واسطے نہیں، کسے تمے واسطے نہیں، بلکہ بے لوس محبت اور پیار کر دے نے، انہاں دا خیال رکھ دے نے، انہاں دی دیکھ بھال کردے نے. اور پھر ایویں ہی نہیں، اللہ نے اتنا بڑا مقام عطا فرما دیتا ہے والدین نو، اللہ نے قرآن دے اندر جتھے اپنی ربوبیت دا اظہار کیتا ہے، جتھے رب العالمین نے اپنی توحید دا پیغام دیتا ہے، اپنی وحدانیت دا اعلان فرمایا ہے، او دے نال او دے قریب قریب اللہ نے والدین دا نال حسن سلوک دا بھی حکم فرمایا ہے، والدین دی عظمت اور شان بیان کیتی ہے. آؤ نا ذرا رب العالمین دا قرآن سنو اور اپنے دل و دماغ دیاں تختیاں دے اندر منعقد کر کے لے جاؤ. قرآن نے جتھے اللہ دی توحید بیان کیتی ہے اوتھے نال والدین دا مقام بیان کیتا ہے، والدین دی عظمت بیان کیتی ہے. رب العالمین نے اپنے قرآن دے اندر اعلان فرمایا ہے، اللہ ذوالجلال فرمان دینے، میرے رب العالمین نے اپنے قرآن دے اندر اعلان فرمایا ہے، آؤ نظر قرآن سن دے جایا جے. اللہ رب العالمین فرمان دینے، وَقَذَا رَبُّكَا، اچھی کہہ دے ہو، قرآن سن کے تڑپ جانا ہے، لیلہا جانا ہے، محبت دے پیار دے اظہار کرنا ہے. اللہ دے گھر چاہے ہو پریشان پریشان ہو کے نہیں پہنا، ہما تن سراپا گوش ہو گے، بڑی توجہ دے نال انہماک دے نال اللہ دا قرآن سنو. رب العالمین نے اپنے قرآن دے اندر اعلان فرما دیتا ہے، فرمایا وَقَذَا رَبُّكَ أَلَّا تَعْبُدُ اِلَّا اِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ اِحْسَانًا.
یبلغن عندک الکبر احدہما او کلاہما فلا تقل لہما اف ولا تنہرہما وقل لہما قولا کریما. سبحان اللہ سبحان اللہ. ایتھے اللہ نے اپنی ربوبیت دا اعلان کیتا ہے، اپنی وحدانیت دا اعلان فرمایا ہے، نال اللہ نے والدین دے نال حسن سلوک دا اعلان فرمایا. حالے سمجھ نہیں آئی؟ او ذرا قرآن دا ایک اور مقام سننا، او تانوں ذرا قرآن دی سیر کروا دیاں. اللہ نے کس کس انداز دے اندر اپنی ربوبیت دا اعلان فرمایا آیا ہے، نال والدین دے نال حسن سلوک دا پیغام دیتا ہے. او نظر آئے پارا پہلا آگے ہے، سورت دا نام سورت بقرہ ہے، رب العالمین دا قرآن دس رہے ہے. فرمایا وَإِذْ أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ. قرآن سنن تے دل کردا ہے نا، پھر اچھی کہہ دیو سبحان اللہ. وَإِذْ أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا. سبحان اللہ سبحان اللہ. ایتھے بھی اللہ نے وحدانیت دا اعلان کیتا ہے، اللہ نے اپنی پہچان کروائی ہے، اللہ نے توحید دا اعلان فرمایا ہے. اگے والدین دے نال حسن سلوک دا پیغام دیتا ہے، حالے بھی سمجھ نہیں آئی؟ آؤ قرآن دا تیسرا مقام سن لینا. اللہ رب العالمین نے اپنے قرآن دے اندر فرمایا ہے، اے پارا پنجواں نکل آیا ہے، سورت دا نام سورت نساء ہے. اللہ رب العالمین فرمان دینے وَعْبُدُ اللَّهَ وَلَا تُشْرِكُ وَعْبُدُ اللَّهَ وَعْبُدُ اللَّهَ وَلَا تُشْرِكُ بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا. اللہ دی عبادت کرنی ہے، او دے نال کسے نو شریک نہیں بنانا. اللہ دی ہی عبادت کرنی ہے، او دے نال کسے نو شریک نہیں بنانا. اپنے والدین دے نال احسان کرنا ہے، اپنے والدین دے نال حسن سلوک کرنا ہے. اللہ اکبر. اللہ اللہ رب العالمین نے والدین دا تے مقام ایسا بنایا ہے، اللہ نے عظمتاں تے شان ایسا عطا فرما دی دیاں نے. سبحان اللہ سبحان اللہ. اوئے نئی آبادی والے ہو، کتاب و سنت دے ہو، پروانے ہو، حالے بھی نہیں سمجھے جیتے قرآن دا ایک اور مقام سنو نا. ایتھے بھی میرے رب العالمین نے اعلان فرما دیتا ہے، فرمایا وَإِذْ قَالَ لُقْمَانُ لِعِبْنِهِ وَهُوَ يَعِزُهُ يَا بُنَيَّ لَا تُشْرِكْ بِاللَّهِ إِنَّ الشِّرْكَ لَظُلْمٌ عَظِيمٌ. ایتھے لقمان علیہ السلام نے اپنے بیٹے نال گلاں کر رہے نے، اپنے بیٹے نال گفتگو کر رہے نے. اللہ اکبر. اللہ کے اللہ نال شرک نہیں کرنا، اللہ دے نال شرک نہیں کرنا تھی. اگے قرآن نے کی دسے ہے، وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ حَمَلَتْهُ أُمُّهُ وَهْنًا عَلَى وَهْنٍ وَفِصَالُهُ فِي
مہینے انشکر لے والی والدے کا الی المسیح سبحان اللہ سبحان اللہ عظمت والدین اللہ نے اپنے قرآن دے اندر بیان کر دیتا ہے حالے بھی سمجھنی آئی تے قرآن دا ایک اور مقام سن لے اے پارا چھبیائی میرے رب العالمین نے فرمایا وَوَسَيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْ اِحْسَانَا حملته أمه كرها ووضعته كرها وحمله وفصاله ثلاثون شهرا حتى إذا بلغ أشده وبلغ أربعين سنة قال ربي أوزعني أن أشكر نعمتك التي انعمت علی وعلی والدی وان اعمل صالحا ترضاہ واصلح لی فی ذریتی انی تبت الیک و انی من المسلمین سبحان اللہ سبحان اللہ اللہ نے والدین دا مقام ایسا رکھے ہے اللہ نے والدین عظمت ایسی عطا فرمائی ہے شان تے مقام ایسا عطا فرمائے ہے جیتے اپنی توحید دا اعلان کیتا ہے جیتے اپنے شکر دا اعلان کیتا ہے اللہ فرمان دینے میری وحدانیت دا اعلان کرنا ہے جیتے تسی میرا شکریہ ادا کرنا ہے قرآن دے اندر اوتے نال اے وی کہ اپنے والدین دے نال حسن سلوک کرنا ہے اپنے والدین دی عزت کرنی ہے اپنے والدین دا ادب تے احترام کرنا ہے اپنے والدین دے نال محبت تے پیار کرنا ہے اللہ اکبر اللہ میرے رب العالمین نے اپنے قرآن دے اندر فرما دیتا ہے والدین دے حقوق دس جڑے نے والدین دے بارے اللہ نے اپنے قرآن دے اندر بیان کر دیتا ہے اللہ اکبر اللہ رب العالمین نے فرمایا وَقَدَا رَبُّكَ اللَّهَ تَعْبُدُ إِلَّا إِيَّاهُ تیرے رب نے فیصلہ کر دیتا ہے اللہ تو علاوہ کوئی اعلان نہیں اللہ تو علاوہ کوئی مشکل کشا نہیں اللہ تو علاوہ کوئی بگڑیاں بنان والا نہیں کوئی ڈوبیاں تارن والا نہیں کوئی حاجت روا نہیں فرمایا میں ہی وحدہ لا شریک پہلے اللہ نے اپنی پہچان کروائی ہے اپنی وحدانیت دا اعلان کیتا ہے اپنی توحید دا پیغام دیتا ہے پہلے توحید دا پیغام دیتا ہے تے آنکھیں کی ہے اللہ تعبدو الا ایاؤ میرے تو علاوہ کسے دی کوئی عبادت نہیں دوسرے نمبر تے فرمایا ہے ایتھے والدین دا تذکرہ فرمایا ہے والدین دے نال حسن سلوک دا پیغام دیتا ہے فرمایا وَبِالْوَالِدَيْن اِحْسَانَا پہلے اپنی توحید دا اعلان ہے اس تو بعد فرمایا ہے اپنے والدین دنال احسان کرنا ہے اللہ سبحان اللہ اگے فرمایا ہے تواڑے جڑے والدین نے ماں پیان دے بارے اللہ نے قرآن دے اندر دسے ہے انہ دا خیال کی میں رکھنا ہے فرمایا اما یبلغن امدا کل کی بارا احدہما اوکلاہما فلا تکل لہما افیم ولا تنہرہما وکل لہما قولن کریم
میرے رب العالمین فرمان دینے ایتھے چھے حق اللہ نے دسنے والدین دے چھے حقوق دسنے اللہ فرمان دینے پہلے نمبر تے کی کرنے فرمایا اپنے والدین دے نال احسان کرنے اپنی ماں دے نال اپنے باپ دے نال احسان کرنے اونا دے نال نے کی کرنی ہے اللہ اکبر اللہ اور دوسرے نمبر تے فرمایا اونا دے سامنے اوف بھی نہیں کرنی والدین دے سامنے اوف بھی نہیں کرنی اوئے اپنا حکم تے دور دی بات ہے اوئے اپنا حکم چلانا تے دور دی گل ہے فرمایا اوفین قرآن نے الفاظ استعمال کیتے فرمایا اپنے والدین دے سامنے اوف بھی نہیں کرنا اللہ اکبر اللہ تیسرے نمبر تے فرمایا اونا نو جھڑکنا بھی نہیں اپنے والدین نو جھڑکنا نہیں چوتھے نمبر تے فرمایا اونا دا ادب کرنا ہے اونا دا احترام کرنا ہے اونا دی عزت کرنی ہے اونا دی قدر کرنی ہے اونا دا ادب کرنا ہے اونا دا احترام کرنا ہے پنجویں نمبر تے فرمایا اونا دے سامنے عاجزی اختیار کرنی ہے اپنے آپ نہیں منوانا اپنیاں چدراہٹاں نہیں چلانیاں اللہ اکبر اللہ اوئے نئی آبادی والے ہو اللہ ذوالجلال دی قسم ہے بیٹا پاویں جتنا وی بڑا ہو جائے بڑے تو بڑے عہدیاں تے پہنچ جائے بڑے تو بڑے مقام تے پہنچ جائے بڑے تو بڑی کرسی تے پہنچ جائے اللہ دی قسم ہے ماپیاں واسطے تے او بیٹا ہی ہویا کردا ہے چاہے ملک دا بادشاہ کیوں نہیں چاہے ملک دا وزیر کیوں نہیں چاہے کوئی بڑے تو بڑے عہدیاں تے پہنچن والا ہی کیوں نہیں اے ماپیاں واسطے تے اولاد ہی ہویا کر دی ہے نا اللہ اکبر اللہ انہاں دے سامنے عاجزی اختیار کرنی ہے اللہ اکبر اللہ فرمایا وحفظ لہما جناح الذل من الرحمہ وقل رب ارحمہما کما ربیانی صغیرا فرمایا اپنے والدین دے نال نیکی کرنی ہے احسان کرنا ہے او نواز تے دعاواں کرنیاں نے اپنے والدین دا خیال رکھنا ہے انہاں دی عزت تے قدر کرنی ہے نا اللہ اکبر اللہ یار والدین دا تے اللہ نے مقام ہی ایسا بنایا ہے اللہ نے عظمتاں ہی ایسیاں عطا فرما دیتیاں نے نا اللہ اکبر اللہ یار غور کر ذرا فکر کرنا یہ تیرے والدین ہی نے جڑی تیری دنیا دے اندر پہچان بنی ہے تیری یہ تیرے والدین دی وجہ تو ہی بنی ہے اوئے کسے دا باپ نہ ہوئے انہوں پتہ نہ ہوئے کہ میرا باپ کون ہے او دی دنیا دے اندر پہچانی کوئی نہیں ہوندی او دنیا دے سامنے منہ لے کے باہر نکلنا پسند نہیں جے کردا آؤ نہ والدین دا مقام کتنا ہے میرے اور تواڈے محبوب پیغمبر جان جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ازرا حدیث مبارکہ نوٹ کرے آج اللہ دی نبی علیہ السلام نے فرمایا اگر کسے بندے نو پتا ہوئے کہ میرا فلاں باپ ہے انہوں اپنے باپ دا پتا ہوئے پتا ہون دے باوجود وہ اگر انسان اپنے باپ دا نام چھوڑ دیندے اپنے باپ دا نا استعمال نہیں کردہ کسے دوسرے دا نا استعمال کردہ میرے نبی علیہ السلام نے فرمایا ہے ایسا بندہ کدے جنت دی خوشبو بھی حاصل نہیں کر سکدا پتہ ہے نو کہ فلاں میرا باپ ہے جان بوجھ تے
اپنے باپ دا نام ہٹا دیندا ہے، اپنے باپ دے نام نو چھڈ کے کسے دوسرے دا نام لگا لیندا ہے۔ میرے نبی علیہ السلام نے فرمایا ایسا بندہ کدے جنت دی خوشبو بھی نہیں حاصل کر سکدا۔ اوئے نئی آبادی والے ہو، اردا گرد تو آن والے ہو، کتاب و سنت دیو پروانے ہو، اللہ دی قسم ماپیاں دا تے اللہ نے مقام ایسا بنا دیتا ہے۔ او میرے محبوب پیغمبر علیہ السلام دا فرمانے مبارک، اللہ دی نبی علیہ السلام نے فرمایا ہے میرے پاک پیغمبر علیہ السلام دی میرے پاک پیغمبر علیہ السلام دا فرمانے مبارک، من لم یرحم صغیرنا ولم یؤکر کبیرنا فلیس منا۔ آمینہ دلال علیہ السلام فرمان دینے، جن نے چھوٹے آتے شفقت نہیں کیتی، وڈیاں دا ادب نہیں کیتا، فلیس منی، او میرے وچوں ہی نہیں ہے۔ اللہ اکبر۔ نبی علیہ السلام نے فرمایا جڑا چھوٹیاں دی قدر نہیں کردا، وڈیاں دی عزت نہیں کردا، میرے نبی علیہ السلام نے فرمایا او ساڈے وچوں ہی نہیں دا۔ اللہ اکبر۔ اللہ جتھوں عموماً طور تے میرے نبی علیہ السلام نے وڈیاں دی عزت کرن دا پیغام دیتا ہے، وڈیاں دا ادب احترام کرن دا پیغام دیتا ہے، چھوٹیاں تے شفقت کرن دا پیغام دیتا ہے، یار اوتے تے والدین تے بل اولائی آ جاندے نے۔ جڑا اپنے باپ دی عزت نہیں کردا، جڑا اپنے باپ دا احترام نہیں کردا، جڑا اپنی ماں دی عزت نہیں کردا، جڑا اپنی ماں دا احترام نہیں کردا، یار پھر ویکھنا اوندا پھر کی بنے گا۔ اللہ اکبر۔ اللہ غور کرنا، ذرا فکر تے کرنا، اے تیرے ماں باپ کیڑے نے جنہاں تینوں بڑیاں شفقتاں نال پالے ہے؟ یار غور کرنا، ذرا فکر تے کرنا، ذرا اپنی پچھلی زندگی تے غور تے کرنا، یار او نہیں وینا، او دے تے توجہ نہیں دینا ہے، صرف اپنے بچیاں والی ویکھ لینا۔ تیرا معصوم بچہ ہے جدو دنیا تے آندا ہے، تیری اہلیہ محترمہ تے توں کیویں او دے نال لاڈ تے پیار کرنا ہے، کیویں او دے نال شفقتاں تے محبتاں کرنا ہے۔ اللہ اکبر۔ اللہ انہاں دے نال محبت تے پیار کرنا ہے جیویں توں اپنی اولاد نال کرنا ہے، تیرے ماپے بھی تیرے نال ایویں محبت کر دے سی، ایویں ہی تیرے نال لاڈ لڈان دے سی، ایویں ہی تیرے نال پیار کر دے سن، ایویں ہی تیرے نال محبت کر دے سن۔ اللہ اکبر۔ اللہ یار ماں باپ دا تے حق بندہ ادا کر سکدا ہی نہیں دا۔ ایک بندہ ہے سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ نو دے دور خلافت دا واقعہ ہے، اپنی ماں نو کندیاں تے اٹھایا ہے۔ اللہ اکبر۔ اللہ اینج بیت اللہ دا طواف کروا رہے ہے، بیت اللہ دا طواف کروایا ہے، صفا مروہ دی صحیح کروائی ہے، اپنے کندیاں تے اٹھایا ہے، منا لے گیا ہے، عرفات لے گیا ہے، مزدلفے دے اندر لے گیا ہے، پورا حج کروایا ہے، حج دے ارکان پورے کروائے نے۔ آ کے کہندا امیر المومنین میں اپنے کندھیاں تے اٹھا کے میں اپنی ماں نو حج کروائیے، اے امیر المومنین کیا میں اپنی ماں دا حق ادا کر لے آئے؟ سیدنا فاروق اعظم رضی اللہ تعالی نو فرماندے نے او اپنی ماں نو کندھیاں تے اٹھا کے حج کروان والے آ تے اپنے حق جتلان والے آ، اے توں اپنی ماں دا حالے او دا حق نہیں ادا کر سکیا۔ جدو تو دنیا تے آن لگے سے تیری ماں نے کہا پھڑی سے، تیری ماں نے جڑی تکلیف برداشت کیتے سے، فرمایا تو تے او دا ہی حق نہیں ادا کر سکیا ہے، تو پھر نے آنے کے ماں نو میں کندھیاں تے اٹھا کے تے حج کروا دیتا ہے، میں ماں دا حق ادا کر دیتا ہے نا۔ نا نا میرے بھائی، ماں پیاں دے حق ادا انسان نہیں کر سکدا،
والدین دا تے مقام ہی بڑا ہے یار وے تے صحیح ذرا غور تے کرنا بچپن دے اندر کیویں تینوں سانبیا تے پالیا اوئے شدت دیاں سردیاں دے اندر ٹھٹر دیاں راتاں دے اندر لمبیاں لمبیاں راتاں دے اندر اوئے نوجوانو اوئے میری ملت دے شہبازو اوئے میری قوم دے شہبازو خدا دا واسطہ دے کے کہنا چاہنا اپنی ماں دی عزت کر لو اپنے باپ دی قدر کر لو اپنی ماں دا احترام کر لو اللہ دی قسمیں این مجیدوں ہاتھوں چلی جاندی ہے پھر دی قدر دا پتہ لگ دے ماں دا مقام کیے ماں دی قدر کیے باپ دی عزت کی سے باپ دا مقام کیسے اللہ اکبر اللہ یار اج رمضان دیاں بہاراں آئیاں نے ذرا انہاں نوں پوچھو تے سہی جنہاں دے ماپے پچھلے رمضان المبارک دے اندر سن ماں صبح اٹھ کے بڑیاں محبتاں دے نال سہری بناؤندی ماں اپنے بیٹے نوں اٹھاؤندی اے میرے بیٹا سہری تیار ہو گئی ہے آنا اٹھ سو روزہ رکھ لے اپنی سہری دی تیاری کر لینا سہری کھا لے تے روزہ رکھ لینا اللہ دی قسم رمضان آ گیا جان والی ماں نہیں آئی وہ شفقتاں کرن والا باپ نہیں آیا وہ محبتاں کرن والی ماں نہیں آئی اج محبت نال اٹھا کے آمدے نے کاری صاحب سہریاں تے آ گئیاں نے سہریاں پکان والے بھی آ گئے نے لیکن وہ محبت نال اٹھان والی اج ماں نظر نہیں آتی وہ پیار کرن والی اج ماں نظر نہیں آتی اللہ اکبر اللہ یار غور کرنا ذرا فکر کرنا ذرا کلا بہ کے کدے اپنے دماغ تے زور تے دیوینا کدے کلا بہ کے سوچی تے سہینا جدو تو معصوم بچہ سے شدت دی سردی سے تو پیشاب کر دیندا ٹھٹر دیاں راتاں دے اندر تیری ماں تینوں اٹھ کے سکے کپڑے پاندی او جگہ تے گلی ہوندی سی نا ماں گلی جگہ تے لیٹ جاندی تینوں سکی جگہ تے لٹا دیندی پھر تھوڑی دیر گزردی تو پھر پیشاب کر دیندا اے بھی جگہ گلی ہو گئی ہے ماں نے تینوں اپنے سینے تے لٹا لیا ہے ماں نے تیرے تے کوئی جناب تینوں جھڑکیا نہیں ماں پھر تیرے نال محبت کر دی ہے تو ماں دے سینے تے بھی پیشاب کر دیتا اللہ اکبر اللہ ماں پھر تیرے نال شفقت کر دی ہے یار غور کرنا ذرا فکر کرنا ذرا غور کرنا کدے پر کلا بہ کے سوچی تے سہینا او شدت دی گرمی دے اندر تیرے باپ نے دوپہر دے وقت دے اندر لوکاں دیاں تہاڑیاں کیتیاں محنتاں تے مزدوریاں کیتیاں اللہ اکبر اللہ کس واسطے میں چار پیسے کماواں گا میرا بیٹا جوان ہوئے گا کچھ پڑھ جائے گا تے لکھ جائے گا اللہ اینوں کسے مقام پہنچا دے گا میرا بیٹا وڈا ہو کے تے ڈاکٹر بن جائے گا میرا بیٹا جوان ہو کے کچھ پڑھ لکھ کے تے وڈا افسر بن جائے گا میرا بیٹا جوان ہوئے گا تے جج لگ جائے گا میرا بیٹا جوان ہوئے گا کسے فوج دے اندر بھرتی ہو جائے گا اللہ اکبر اللہ اے ماں دیاں شفقتاں نے اے باپ دیاں محبتاں نے اللہ اکبر اللہ ماں نے سردی نہیں ویکھی گرمی نہیں ویکھی باپ نے سردی نہیں ویکھی تے گرمی نہیں ویکھی اللہ اکبر اللہ ایک صاحب دل نے کتنا پیارا نقشہ کھچیا ہے ہم دیکھی نے ماں دیاں محبتاں تے شفقتاں پہ اپنی زبان دے اندر نوٹ کر لے آنے فرمایا سردیوں گرمیوں کرے حفاظت اوئے سردیوں گرمیوں کرے حفاظت تے بہت پیار زیادہ سردیوں گرمیوں کرے حفاظت تے بہت پیار زیادہ تھوڑا سوندی لوریاں
ਲੋਰੀਆਂ ਦਿੰਦੀ ਥੋੜਾ ਸੌਂਦੀ ਲੋਰੀਆਂ ਦਿੰਦੀ ਉਹ ਖਿਦਮਤ ਵਿੱਚ ਅਮਾਦਾ ਤੂੰ ਰੋਵੇਂ ਉਹ ਦੌੜਦੀ ਆਵੇ ਤੂੰ ਰੋਵੇਂ ਉਹ ਦੌੜਦੀ ਆਵੇ ਤੂੰ ਰੋਵੇਂ ਉਹ ਦੌੜਦੀ ਆਵੇ ਉਹ ਜਿੰਦ ਕਰੇ ਕੁਰਬਾਨੀ ਲਾਡ ਲਡਾਵੇ ਪਿਆਰ ਕਮਾਵੇ ਲਾਡ ਲਡਾਵੇ ਪਿਆਰ ਕਮਾਵੇ ਤੇ ਦੂਰ ਕਰੇ ਪਰੇਸ਼ਾਨੀ ਅੱਲਾਹ ਅਕਬਰ ਅੱਲਾ ਤੂੰ ਰੋਂਦਾ ਸੀ ਮਾਂ ਦੌੜਦੀ ਆ ਜਾਂਦੀ ਸੀ ਕਿਸੇ ਚੀਜ਼ ਦੀ ਪਰਵਾਹ ਨਹੀਂ ਕਰਦੇ ਸੀ ਮਾਂ ਉਠਾ ਕੇ ਤੈਨੂੰ ਸੀਨੇ ਨਾਲ ਲਗਾ ਲੈਂਦੇ ਸੀ ਮਾਂ ਤੇਰਾ ਮੱਥਾ ਚੁੰਮਦੇ ਸੀ ਅੱਲਾਹ ਅਕਬਰ ਅੱਲਾ ਓਏ ਜ਼ਾਲਿਮਾ ਅੱਜ ਤੂੰ ਕਹਿੰਦਾ ਏ ਕਿ ਮੇਰੀ ਮਾਂ ਮੇਰਾ ਘਰ ਨਹੀਂ ਬਣਨ ਦਿੰਦੀ ਓਏ ਬੇਈਮਾਨ ਅੱਜ ਤੂੰ ਕਹਿੰਦਾ ਏ ਕਿ ਮੇਰਾ ਬਾਪ ਮੇਰਾ ਘਰ ਨਹੀਂ ਬਣਨ ਦੇ ਅੱਲਾ ਦੀ ਕਸਮੇ ਕੋਈ ਮਾਂ ਬਾਪ ਆਪਣੇ ਬੇਟੇ ਨੂੰ ਆਪਣੀਆਂ ਔਲਾਦਾਂ ਨੂੰ ਤਕਲੀਫ ਦੇ ਆਮਦਨ ਨਹੀਂ ਜਿਵੇਂਦਾ ਯਾਰ ਜਿੰਨਾ ਸ਼ਫਕਤਾਂ ਦੇ ਨਾਲ ਬਚਪਨ ਦੇ ਅੰਦਰ ਤੈਨੂੰ ਪਾਲਿਆ ਜਿੰਨਾ ਮੁਹੱਬਤਾਂ ਦੇ ਨਾਲ ਤੇਰਾ ਖਿਆਲ ਰੱਖਿਆ ਅੱਜ ਕਿਵੇਂ ਤੂੰ ਜਵਾਨ ਹੋਇਆ ਤੇ ਤੈਨੂੰ ਕਿਵੇਂ ਪਰੇਸ਼ਾਨ ਵੇਖ ਸਕਦੇ ਨੇ ਅੱਲਾ ਦੀ ਕਸਮੇ ਮਾਪੇ ਤੇ ਬੜੀਆਂ ਮੁਹੱਬਤਾਂ ਕਰਨ ਵਾਲੇ ਨੇ ਅੱਲਾ ਦੀ ਕਸਮੇ ਮੈਨੂੰ ਯਾਦ ਏ ਮੈਂ ਮੁਲਤਾਨ ਜੁਮਾ ਪੜ੍ਹਾਉਣ ਵਾਸਤੇ ਜਾਂਦਾ ਸਾਂ ਰਾਤ ਦੇ ਵਕਤ ਉੱਠਣਾ ਜਦੋਂ ਮੈਂ ਮੁਲਤਾਨ ਵਾਸਤੇ ਨਿਕਲਣਾ ਹੁੰਦਾ ਮੇਰੇ ਅੱਬੂ ਵੀ ਉੱਠ ਜਾਂਦੇ ਮੇਰੀ ਅੰਮੀ ਵੀ ਉੱਠ ਜਾਂਦੀਆਂ ਅੱਲਾ ਦੀ ਕਸਮੇ ਜਿਤਨੀ ਦੇਰ ਤੱਕ ਮਸਜਿਦ ਦੇ ਅੰਦਰ ਨਹੀਂ ਸੀ ਪਹੁੰਚਦਾ ਮੇਰੀ ਮਾਂ ਨੂੰ ਨੀਂਦ ਨਹੀਂ ਸੀ ਆਉਂਦੀ ਅੱਬੂ ਜੀ ਨੂੰ ਆਰਾਮ ਨਹੀਂ ਸੀ ਆਉਂਦਾ ਦੂਸਰੇ ਦਿਨ ਰਾਤ 11 ਵਜੇ ਤੱਕ ਘਰ ਨਹੀਂ ਸੀ ਪਹੁੰਚਦਾ ਮੇਰੀ ਅੰਮੀ ਜਾਨ ਜਾਗਦੀਆਂ ਦਰਵਾਜ਼ੇ ਤੱਕਦੀਆਂ ਅੱਬੂ ਜਾਨ ਬਾਰ ਬਾਰ ਰਾਬਤਾ ਕਰਦੇ ਮੇਰਾ ਬੇਟਾ ਕਿੱਥੇ ਪਹੁੰਚਿਆ ਕੋਈ ਪਰੇਸ਼ਾਨੀ ਤੇ ਨਹੀਂ ਨਾ ਅੱਲਾਹ ਅਕਬਰ ਅੱਲਾ ਅੱਲਾ ਦੀ ਕਸਮੇ ਇਹ ਤੇ ਮਾਪਿਆਂ ਦੀਆਂ ਮੁਹੱਬਤਾਂ ਨੇ ਇਹ ਤੇ ਮਾਪਿਆਂ ਦੀਆਂ ਸ਼ਫਕਤਾਂ ਨੇ ਬੇਟੇ ਜਵਾਨ ਹੋ ਜਾਂਦੇ ਨੇ ਆਪਣੇ ਘਰ ਵਾਲੇ ਹੋ ਜਾਂਦੇ ਨੇ ਆਪਣੀਆਂ ਕਮਾਈਆਂ ਕਰਨ ਵਾਲੇ ਹੋ ਜਾਂਦੇ ਨੇ ਆਪਣਾ ਕਾਰੋਬਾਰ ਕਰਨਾ ਸ਼ੁਰੂ ਕਰ ਦਿੰਦੇ ਨੇ ਲੇਕਿਨ ਔਲਾਦਾਂ ਦੀਆਂ ਪਰੇਸ਼ਾਨੀਆਂ ਮਾਪਿਆਂ ਦੀਆਂ ਫਿਰ ਵੀ ਦੂਰ ਨਹੀਂ ਜੇ ਹੋਇਆ ਕਰਦੀਆਂ ਅੱਲਾ ਦੀ ਕਸਮੇ ਉਹਨਾਂ ਕੋਲੋਂ ਪੁੱਛੋ ਜਿਨ੍ਹਾਂ ਦੀਆਂ ਨੇਮਤਾਂ ਹੱਥ ਵਿੱਚੋਂ ਚਲੀਆਂ ਗਈਆਂ ਨੇ ਇਹ ਮਾਪਿਆਂ ਵਾਲੀ ਨੇਮਤ ਜੁਦਾ ਹੋ ਗਈ ਹੈ ਉਹਨਾਂ ਕੋਲੋਂ ਪੁੱਛੋ ਕਿ ਮਾਂ ਦੀ ਕਦਰ ਕੀ ਹੋਇਆ ਕਰਦੀ ਹੈ ਬਾਪ ਦੀ ਕਦਰ ਕੀ ਹੋਇਆ ਕਰਦੀ ਹੈ ਅੱਲਾਹ ਅਕਬਰ ਅੱਲਾ ਯਾਰ ਮਾਂ ਬਾਪ ਕੁਛ ਵੀ ਨਾ ਕਰਨ ਇਹ ਸਿਰਫ ਤੇਰੇ ਘਰ ਦੇ ਅੰਦਰ ਹੋਣ ਤੇ ਅੱਲਾ ਦੀਆਂ ਰਹਿਮਤਾਂ ਦਾ ਨਜ਼ੂਲ ਹੋਇਆ ਕਰਦਾ ਹੈ ਜਦੋਂ ਮਾਂ ਚਲੀ ਜਾਏ ਬਾਪ ਛੋੜ ਕੇ ਤੇ ਚਲਾ ਜਾਏ ਅੱਲਾ ਦੀ ਕਸਮੇ ਰਹਿਮਤਾਂ ਦੇ ਦਰਵਾਜ਼ੇ ਬੰਦ ਹੋ ਜਾਂਦੇ ਨੇ ਦੁਆਵਾਂ ਦੇ ਦਰਵਾਜ਼ੇ ਬੰਦ ਹੋ ਜਾਂਦੇ ਨੇ ਇਹਨਾਂ ਦੀ ਕਦਰ ਕਰ ਲਵੋ ਇਹਨਾਂ ਦੀ ਇੱਜ਼ਤ ਕਰ ਲਵੋ ਇਹਨਾਂ ਦਾ ਇਹਤਰਾਮ ਕਰ ਲਵੋ ਨਾ ਅੱਜ ਮੌਕਾ ਜੇ ਮੈਂ ਤੇ ਬੜੇ ਮੁਆਸ਼ਰੇ ਦੇ ਅੰਦਰ ਵੇਖੇ ਨੇ ਯਾਰ ਤੁਸੀਂ ਵੀ ਸੁਣਿਆ ਹੋਏਗਾ ਨਾ ਅੱਜ ਕੱਲ ਨੌਜਵਾਨ ਹੈ ਸਾਰੀ ਸਾਰੀ ਰਾਤ ਫੇਸਬੁੱਕ ਦੇ ਅੰਦਰ ਤੇ ਗੁਜ਼ਾਰ ਦਿੰਦਾ ਹੈ ਸਾਰੀ ਸਾਰੀ ਰਾਤ ਪਬਜੀ ਦੇ ਅੰਦਰ ਤੇ ਗੁਜ਼ਾਰ ਦਿੰਦਾ ਹੈ ਸਾਰੀ ਸਾਰੀ ਰਾਤ ਟਿਕਟੋਕ ਦੇ ਅੰਦਰ ਤੇ ਗੁਜ਼ਾਰ ਦਿੰਦਾ ਹੈ ਨਾਲ ਬਿਮਾਰ ਪਈ ਮਾਂ ਦਾ ਇਹਨੂੰ ਫਿਕਰ ਹੀ ਕੋਈ ਨਹੀਂ ਨਾਲ ਬਾਪ ਪਿਆਸਾ ਬੈਠਾ ਤੈਨੂੰ ਬਾਪ ਦੀ ਫਿਕਰ ਹੀ ਕੋਈ ਨਹੀਂ ਅੱਲਾ ਦੀ ਕਸਮੇ ਵੇਖ ਨਾ ਜ਼ਰਾ ਗੌਰ ਕਰਨਾ ਤੈਨੂੰ ਬਚਪਨ ਦੇ ਅੰਦਰ ਕਿਵੇਂ ਪਾਲਿਆ ਤੈਨੂੰ ਬਚਪਨ ਦੇ ਅੰਦਰ ਕਿਵੇਂ ਤੇਰਾ ਖਿਆਲ ਰੱਖਿਆ ਮੇਰਾ ਬੇਟਾ ਜਵਾਨ ਹੋਏਗਾ ਇੱਜ਼ਤਾਂ ਪਾਵੇਗਾ ਸ਼ਾਨਾ ਪਾਵੇਗਾ ਮੁਕਾਮ ਪਾਵੇਗਾ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਅੱਲਾ
اج تو جوان ہو گئے ہیں، اج تینو ایک اللہ نے بڑے مقام تے پہنچا دیتا ہے، اللہ اکبر اللہ، اج تو جناب بادشاہ بن گئے ہیں، اج تو بڑے عہدے تے پہنچ گئے ہیں۔ ایک واقعہ میں سنیا ہے، ایک باپ نے تیاریاں محنت کر کے اپنے بیٹے نو سانبھیا تے پالیا، خود جناب سارا دن تہاڑیاں کردا سی، خود تے پڑھ نہیں سکیا، آندا کیے میں تیاریاں کراں گا، میں محنتاں تے مزدوریاں کراں گا، میں نہیں پڑھیا، اللہ میرے بچے نو تے پڑھا دے گا، میرا بچہ تے کسے مقام تے پہنچ جاوے گا نا۔ اللہ اکبر اللہ، اج دا بیٹا پڑھ لکھ گیا ہے، اللہ نے اینو جج بنا دیتا ہے، اج باپ اپنے بیٹے نو ملن واسطے آیا ہے، انہیں دوروں ویکھیا تے آندا کیے، اللہ اکبر اللہ، بابا جی آئے نے اپنے بیٹے دی ملاقات کرن واسطے، آندا کیے، اوے اپنے جناب ایک آدمی نو بھیج دے، جانا باپے نو ذرا الگ کمرے دے اندر بٹھا دے، فارغ ہو کے آواں گا تے بابے دی گل سن لواں گا، میرے کول اتنا ٹائم نہیں کہ جا کے میں بابے دی گل سنا۔ اوے ظالما بے ایمانا، او غور کرنا ذرا، فکر کرنا، جن نے اپنی جوانی تیرے پیچھے لٹا دیتی، محنت مزدوریاں کر کر کے سارا پیسہ تیرے پیچھے لگا دیتا، اپنی شان و شوکت نہیں ویکھی، اپنے مقام نو نہیں ویکھیا، اج تو کہنا مینو باپ نو ملن واسطے میرے کولو ٹائم نہیں دا۔ اللہ اکبر اللہ، باپ روندا ہے، چیخا ماردا تے چلاندا باہر نکلیا نا۔ ایک بندہ پوچھدا ہے، بابا جی کی ہو گیا ہے، کیوں رو رہے جے؟ اللہ اکبر اللہ، بابے بڑا بے ساختہ جی آواز نال ہچکی لے کے گل کیتی ہے، اج میں اپنیاں جوانیاں لا کے محنت مزدوریاں کر کے اپنے بیٹے نو اس مقام تے پہنچایا ہے، اج میرا پتر آندا ہے کہ میرے کولو ٹائم نہیں کہ میں بابے دی ملاقات کر سکاں۔ اللہ اکبر اللہ، یار ماپے پھر وی اپنی اولاد دا برا نہیں جے سوچ دے، ماپے پھر بھی اپنی اولاداں واسطے دعاواں ہی کر دے نے۔ اللہ اکبر اللہ، اج انہاں دی قدر کر لو، اج انہاں دا احترام کر لو۔ میں انہاں نوں کہنا چاہنا، جنہاں کولے نعمتاں موجود نے، اج انہاں دی عزت کرو تے احترام کرو۔ اللہ دی قسم، ماپیاں دیاں دعاواں تار دیندیاں نے تے بد دعاواں مار دیندیاں جے۔ اللہ اکبر اللہ، میرے نبی علیہ السلام نے فرمایا، بنی اسرائیل دا ایک واقعہ بیان کر دے، اللہ دے نبی علیہ السلام نے ایک ولی دا واقعہ پیش کیتا ہے، بڑا مشہور واقعہ ہے، نام کی یہ جریج اللہ دے ولی نے۔ اللہ اکبر اللہ، پیغام آج دا نوٹ کر کے لے جاؤ، دی عزت کرنی ہے، ماپیاں دی قدر کرنی ہے، اپنے والدین دا احترام کرنا ہے۔ اللہ اکبر اللہ، ادھر ماں آئیے، اے کون جریج اللہ دا ولی ہے، دن رات اللہ دا ذکر کرن والا، دن رات نفل و نوافل پڑھن والا۔ اللہ اکبر اللہ، اج ماں آ گئی ہے، آ کے آواز دیتی، اے میرے بیٹا جریج، اے اللہ دا ولی، اپنے رب نالی کال ملائی ہوئی ہے۔ اللہ اکبر اللہ، میں تے تو فیس بک دے اندر مصروف رہنے ہاں، پب جی تے جناب سوشل میڈیا دے اندر مصروف رہنے ہاں، میں ساڈی ماں آواز دیم دیئے تے دیم دی رہ جان دیئے، باپ پکار دے تے پکار دے رہ جان دا ہے، اسی پھر بھی توجہ نہیں دین دے۔ ادھر اللہ دا ولی ہے، عبادت اللہ دی کر رہا ہے، ماں نے آواز دیتی، ایک وار آئیے، دوسری بار آئیے، تیسری بار آئیے، بیٹے نے جواب نہیں دیتا، تے ماں نے بے ساختہ دنوں آواز نکلی ہے نا، اے جریج، تینوں اونی دیر تک موت نہ آئے جنی دیر تک سے بدکارا اور دم منہ نہ ویکھ لویں، جنی دیر تک سے کنجری دا منہ نہ ویکھ لویں۔ اللہ اکبر اللہ، ماں بد دعا دے گئی ہے، ماں چلی گئی ہے، وقت تھوڑا ہی گزرے ہے نا۔ اللہ اکبر اللہ،
ادھر اللہ دا ولیے اپنے حجرے دے اندر ککھاں دی کلی دے اندر عبادت کر رہے آئے، ادھر پینڈ والے آئے نے، بستی والے آئے نے پتھر مارنا شروع کر دیں دے نے، وعدہ کسنیاں شروع کر دیں دے نے، تینوں بڑا حاجی نمازی سمجھے آسے، تینوں تے بڑا اللہ دا ولی سمجھے آسے، اللہ خو اکبر اللہ، انہ دی ککھاں دی کلی گرا دیتی، اس حجرے نو گرا دیں دینے، پتھر مار دینے تے گلن کر دینے، اللہ دا ولی آمدہ کیے، اوئے پینڈ والے او دسو تے سی، میرا قصور کیے، میری غلطی کیے، جیدی وجہ تو آج میں نوے سزاوہ دے رہ دے، میں نوے خوجیاں گلن کر رہ دے، آمدے کینے، اے جیڑی عورتے، آمدیا جیڑا میں بچہ جنے ہیں، اے جریج ولی دائے، ماں دی بد دعا لگ گئی، اللہ اکبر اللہ، جدو ماں اللہ دے سامنے گڑ گڑا دیئے، میرے نبی علیہ السلام نے فرمایا، اللہ ستا آسمان نو چیر کے ماں دی دعا سن لیں دینے، ماں کو لو دعا ماں لے لو، باپ دی عزت قدر ترام کر کے تے دعا ماں لے لو، اللہ خو اکبر اللہ، جریج ولی نو با دعا ماں نے دیتی ہے نا، اللہ فوریاں دینے، ہاں پنڈ والے امی نو پتا چل گیا ہے، وجہ کیے گل کیے، فوری ہٹے نے آن دیکھینے، اللہ خو اکبر اس بچے نو میرے سامنے لے کے آو نا، وضو کی تے دو رکھتا نماز پڑیاں نے، اپنے رب نال کال ملائی ہے، آن دیکھینے، اے بچے اللہ دے حکم نال بول کے دس تیرا باپ کونے، بچے نے معصوم بچے نے بول کے جواب دیتا ہے، اے پینڈ والے ہو تسی اللہ دے ولی نو ایمیں مارے آئے، میرا بابا تے فلان بکریاں دا چھیڑ ہوئے، اللہ خو اکبر اللہ، ادھر ماں دی بد دعا بھی پوری ہو گئی ہے، ادھر اللہ نے اپنی ولی دی ہی عبادت بھی کر لئی ہے نا، اللہ خو اکبر اللہ، یار بات کیڑی دسنا چاہنا، بات کیڑی سمجھانا چاہنا، ماں پہ آن دی بد دعا تو بچ جاؤ، ماں پہ آن دیا دعا ماں لے آ کرو نا، اللہ خو اکبر اللہ، یار آج دے دور دے اندر بھی اگر کوئی اپنے والے دہن دیا دعا ماں لوے گا، اللہ دی قسم اللہ ان دی دنیا بھی بنا دے گا تے آخرت بھی بنا دے گا، آئے میں نو واقعہ یاد آ، سیالکوٹ دی سرزمین ابراہیم میر سیالکوٹی رحمت اللہ علیہ نے، اللہ دے ولی نے نا، اللہ خو اکبر اللہ، اے جناب ابراہیم میر سیالکوٹی رحمت اللہ علیہ دی والدہ، اج رمضان دا چند طلوع ہویا ہے، ادھر مسجد دے اندر اعلان ہو رہے ہے، اج حافظ قاری ابراہیم صاحب مسجد دے اندر نماز تراوی پڑھان گے، ادھر ماں نے سنے ہیں تے بڑی درد جی آواز کڈیے، تے آندی کیے اللہ میرے بیٹے دا نامی تے ابراہیم، اللہ میرے بیٹے نوی حافظ قرآن بنا دے، اللہ کاریے قرآن بنا دینا، اللہ خو اکبر اللہ، ادھر بیٹے ابراہیم نے بھی ماں دے الفاظ سن لینے، گہنے جا کے ماں نو کہیں دینے، نی امی تو دعا کر دے تے میں کوشش شروع کر دینا، تو دعا کریں گی اللہ میں نو حافظ قرآن بنا دے، ادھر ماں نے دعا شروع کر دیتی ہے، حضرت شیخ ابراہیم میر سیالکوٹی رحمت اللہ علیہ نے قرآن دی تلاوت کرنی شروع کر دیتی ہے، پہلا دن ہے شیخ ابراہیم میر سیالکوٹی رحمت اللہ علیہ نے، نئی آبادی والے ہو ادھا گرتوان والے ہو غور نہ سن لے آجے، ماں نے دعا کیتی ہے، بیٹے نے پارا یاد کرنا شروع کر دیتا ہے، رات راوی دا ٹیم ہویا ہے، اکاری ابراہیم میر سیالکوٹی رحمت اللہ علیہ نے پہلے دن پہلا پارا پڑھے آ، دوسرے دن دوسرا پارا پڑھے آ، تیسرے دن تیسرا پارا پڑھے آ، حتیٰ کہ رمضان پورا ہو جاند ہے، تی روزے مکمل ہو گئے، تے کاری صاحب دے تی پارے مکمل ہو گئے نے،
ماں دعا کیتی ہے اللہ نے شیخ نو حافظ قرآن بنا دیتا ہے اج عید دا دن ہے ماں پیاں نو کنے چاہ ہوندے نے ماں نو کنیاں خوشیاں نے اللہ اکبر اللہ ماں اج عید دا دن ہے مٹھائیاں تقسیم کر رہی ہے اج تے دوریاں خوشیاں ماں نو نے ایک عید دی خوشی ہے دوسرے بیٹے دے حافظ قرآن ہون دی خوشی ہے اللہ دی قسم ہے کوئی ماں ماپیاں کولو دعاواں لوے تے صحیح کوئی ماپیاں دا دل ٹھارے تے صحیح اللہ دی قسمے جدو انسان اپنے ماپیاں نو خوش کردا ہے ماں تے باپ نو آکھن دی وی لوڑ نہیں پیندی انج بے ساخت ہی اودے واسطے دعاواں نکل آندیاں نے اللہ اکبر اللہ آنا تینوں ایک ہور واقعہ سناواں مکہ تل مکرمہ اے تے بیت اللہ اے دعا کر ہاں اللہ سارے انو مکہ بھی دکھا دے مدینہ بھی دکھا دے اللہ مکہ مدینہ دیاں بہارا نصیب فرما دے اللہ رمضان دا مہینہ ہے با برکت مہینہ ہے اللہ قبولیت دیاں کڑیاں نے اسی عاجز انکسار گناہگار بڑے ہاں ساڈے کول اتنی طاقت بھی نہیں اللہ جنوں توں بلائیں اللہ تیری رحمت نال جا سکدا ہے اللہ اسی دعا کرنے ہاں سارے نوں مکہ بھی دکھا دے مدینہ بھی دکھا دے دعا کر دے ہاں اچھی آمین آکھو گے آؤ پھر دعا کریے رب روشن کر ساڈے سینے نوں اچھی کہہ دیو آمین رب روشن کر ساڈے سینے نوں سانوں لے چل مکے مدینے نوں میرا خیال ہے توڑا دل نہیں کردا مکے مدینے جان جی دا دل کردا اچھی کہہ دیو آمین رب روشن کر ساڈے سینے نوں سانوں لے چل مکے مدینے نوں سانوں لے چل مکے مدینے نوں رمضان دا پاک مہینہ ہووے آج جڑا رمضان المبارک ہے رمضان دا پاک مہینہ ہوئے پہلا مکہ پھر مدینہ ہوئے رمضان دا پاک مہینہ ہوئے پہلا مکہ پھر مدینہ ہوئے اوتے ویکھا رحمت دے خزینے نو اللہ لے چل مکے مدینے نو رب روشن کر ساڈے سینے نو سانوں لے چل مکے مدینے نو اللہ تیرا شہر مکہ نرالا اے اللہ تیرا مکہ شہر نرالا اے جتے جمعیا کملی والا اے اللہ تیرا مکہ شہر نرالا اے جتے جمعیا کملی والا اے نالے جی کر دے زمزم پینے نو سانو لے چل مکے مدینے نو رب روشن کر ساڈے سینے نو سانو لے چل مکے مدینے نو اللہ تیرا شہر مدینہ نرالا اے جتھے لیٹے اکملی والا اے اللہ تیرا شہر مدینہ نرالا اے جتے لیٹے اکملی والا اے جی کر دے اوتھے جینے نو جی کر دے اوتھے جینے نو سانو لے چل مکے مدینے نو اللہ روشن کر ساڈے سینے نو سانو لے چل مکے مدینے نو
شیخ عبد الرحمن سدیس حافظہ اللہ تعالی امام کعبہ نے اپنی زبانوں کہیں دینے اپنے خطبہ جمعہ دے اندر واقعہ بیان کر دینے آمدے نے ایک معصوم بچائے بچپن دے اندر معصوم بچائے ادھر کیے انہاں دے گھر دے وچ مہمان آئے نے مہمان آئے نے ماں نے کھانا تیار کیتا بڑیاں بڑیاں قسماں دیاں ڈشاں تیار کیتیاں نے اے بچہ بڑا شرارتی سی اللہ اکبر اللہ اینج باروں آیا بک مٹی دی پکڑی ہے بک روڑاں دی پکڑی ہے آ کے تے ہانڈی دے وچ سٹ دیتی ہے اوئے نہیں آبادی والے ہو ادھا گر تو آن والے ہو ذرا غور کرے آجے توجہ کرے آجے جدوں آئے مہمانوں کھانا بالکل تیار ہوئے کوئی بچہ ایسی شرارت کر دے وے تے ماں دے دل تے کی گزر دیئے او دی ساری محنت پانی پھر جامدا ہے اللہ اکبر اللہ ادھر ماں نے ویکھے ہے تے ماں نے گل کیڑی کیتی ہے میں اپنی ماواں تے پیناں نوں وی پیغام دینا چاہنا میری ماں تے پینوں ذرا غور کرے اج توجہ کرے اج اج ساڈے بچے بھی شرارتاں کردے نے اج ساڈے بچے بھی غلط دیاں کر جان دینے اللہ اکبر اللہ ماں قسمہ قسم دیاں گالاں کڑ دیئے ون سونیاں گالاں کڑ کے ماں اپنیاں اولاداں نو بد دعاواں دین دیاں نے نانا میری ماں تے بہنوں اپنیاں اولاداں نو بد دعاواں نہ دیتیاں کرو غلطی کر وی لین تے جواب اویں دینے جی میں اس ماں نے جواب دیتا ہے اگر بد دعا وی دینی ہے تے ایویں دینی ہے جی میں اس ماں نے بد دعا دیتی ہے شیخ صاحب فرماندے نے جدو بچے نے سالن خراب کر دیتا ہے کھانا خراب کر دیتا ہے ماں نے غصے دے حالت دے اندر اپنی زبان دے وچوں جڑے الفاظ کڈے نے آندی کیے اوئے جا اللہ تینوں کعبے دا امام بنا دے وے کڈی سونی بد دعا ہے ان میں بد دعا نہیں دعا ہی کہاں گا تے شیخ صاحب دیاں اکھاں دے وچوں آنسو آ گئے نا شیخ صاحب بیان کر دے اکھاں دے وچوں آنسو آ گئے آ فرماندے نے او بچہ کون سی تانوں پتہ ہے اللہ اکبر اللہ شیخ صاحب فرماندے نے او بچپن دے اندر جس بچے نے کھانا خراب کیتا سی اج تواڈے سامنے کھڑا او عبد الرحمن سدیس جنوں ماں نے دعا دیتی ماں نے بد دعا دیتی اللہ نے کعبے دا امام بنا دیتا ہے اللہ اکبر اللہ میں اپنی ماواں تے پیناں نوں پیغام دینا چاہنا اپنی اولاداں واسطے ہمیشہ دعا کیتا کرو نا کوئی پتہ نہیں کسے وقت وی قبولیت ہی کڑی ہو سکدی ہے ویسے وی والدین دیاں دعاواں ستا آسماناں نوں چیر کے تے آسماناں تے پہنچ جاندیاں نے اپنی اولاداں واسطے دعاواں کیتی کرو میں اپنے پائیاں نو بھی پیغام دینا چاہنا اپنے دوستاں نو بھی پیغام دینا چاہنا نوجواناں نو بھی پیغام دینا چاہنا اپنے والدین دی عزت کرو اپنے ماپیاں دی قدر کرو انہاں دا احترام کرو اپنے بزرگاں نو پیغام دینا چاہنا جنہاں دے والدین اس فانی دنیا نو چھڈ کے تے چلے گئے نے پہلے سانو مسئلے دا پتہ کوئی نہیں سی ماں دی عزت کرنی ہے باپ دا احترام کرنا ہے کاری صاحب ہن کی کریے میری ماں تے دنیا تے موجود کوئی نہیں باپ تے دنیا تے موجود کوئی نہیں میرے بھائی آج بھی تیرے کول موقع ہے کوئی ایسا عمل کر دے جڑا تیرے عمل کرن دے نال اللہ تیری ماں نو ثواب پہنچا دے اللہ تیرے باپ دا صدقہ جاریہ بنا دے وے اللہ اکبر اللہ اپنی ماں دے نام تے کوئی صدقہ کر دے اپنی ماں دے نام دے کوئی جناب کسے دے نال تعاون کر دے اپنے باپ دے نام دا کوئی صدقہ کر دے کسے غریب دی مدد کر دے کسے مدرسے دے نال تعاون کر دے کسے مسجد دے اندر کسے چیز دی ضرورت ہے آ کے اپنی ماں دے نام دی رکھ دے اپنے باپ دے نام دا رکھ دے اللہ اکبر اللہ تو اے عمل کریں گا اللہ تیرے والدین نو ثواب او دا اجر عطا فرما دے رہیں گے
جنی دیر تک او دے تو لوگ فائدہ اٹھان دے رہیں گے او دا اجر و ثواب انہوں پہنچ دا رہے گا. اگر ماں موجود نہیں, نبی علیہ السلام نے فرمایا جڑی تیری ماسی ہے, ماں دی بہن ہے, او دی عزت کر, او دا احترام کر, والدین دا مقام اتنا ہے. نبی علیہ السلام نے فرمایا اگر ماں چلی گئی ہے, ماں دی بہن نال محبت کر, او دی عزت احترام کر, او بھی تیری ماں لگ دی ہے. باپ موجود نہیں, باپ دے پائی دی عزت کر, احترام کر. اگر او بھی موجود نہیں, تیری ماں دیاں جڑیاں سہیلیاں نے انہاں دے نال جا کے محبت کر, انہاں دے نال جا کے پیار کر, انہاں دے نال جا کے تعاون کر, انہاں دی عزت کر, اپنے باپ دے دوستاں دے نال جا کے ملاقاتاں کر, انہاں دی عزت احترام کر. فرمایا او نعمتاں چلیاں گئیاں نے, انہاں تو بعد انہاں دی عزت کرے گا, احترام کرے گا, انہاں کولو دعاواں لویں گا, اللہ تینوں اجر عظیم عطا فرما دیں گے. میرے بھائی اے رمضان مبارک دا بڑا عظیم مہینہ ہے, اس مہینے دے اندر اللہ کولو سچی توبہ کریے اور اپنی آخرت دی تیاری کریے اور اپنے والدین دی عزت کریے, احترام کریے. جنہاں دے والدین اس دنیا دے اندر نہیں, انہاں نوں پوچھو کہ والدین دی قدر کی ہوندی ہے, انہاں دی عزت کی ہے, انہاں دا مقام کی ہے. اللہ کولو دعا ہے کہ اللہ سانوں والدین دی عزت قدر احترام کر کے اللہ انہاں کولو دعاواں لین دی توفیق عطا فرمائے. اللہ جنہاں دے والدین زندہ نے صحت والی ایمان والی لمبی زندگی عطا فرمائے, جنہاں دے والدین اس فانی دنیا نو چھوڑ کے تے اللہ تیرے کول آ گئے نے, اللہ قبرہ نور دے نال منور فرما کے جنت الفردوس اعلی مقام عطا فرمائے. واخر دعوانا الحمدللہ.